میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نون والقلم وما یسطرون قسم ہے دوات دی والقلم اور قسم ہے قلم دی وما یسطرون اور جو کچھ لکھ دینے ما انت بنعمت ربک بمجنون نہیں ہو تسی اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ساتھ نعمت رب اپنی دے دیوانے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ اور بے شک ہے واسطے تواڈے البتہ اجر بے انتہا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور یقیناً تسی البتہ اوپر خلق عظیم دے ہو سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 29 سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ قلم سورت دا ابتدائی مقام اللہ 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 والو وقت دی نزاکت دے پیش نظر میں اس وقت کسی تمہید تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا وقت قلیل ہے مضمون طویل ہے لیکن میری جلدی مکا دین دی دلیل ہے احباب و حضرات تسی یہ دیکھ رہے ہو کہ اج دے اس عظیم الشان تولن دے تاریخی جلسے دے اندر جیڑا جلسہ تبلیغی اور اصلاحی ہے سپیکر دی اجازت نہیں بولو سپیکر دی
اے بچے نو بٹھا دیو، سپیکر دی اجازت نہیں، میرے نوٹس میں آئی یہ بات کہ ساری مہربان پولیس بھی تشریف فرمائے اور جیڑے ایس ایچ او صاحب نے غلط رپورٹ کر کے سپیکر دی اجازت نہیں ہون دیتی، غالباً وہ بھی تشریف فرما دے۔ میں اپنے اس برادر نو کہاں گا، پولیس ساڈے وچوں ہے، تھانے دار، انسپیکٹر، ڈی ایس پی، ایس پی، ڈی آئی جی، آئی جی، گورنر، ضیاء الحق، یہ سارے ساڈے تو نے۔ میں اس برادر نو یہ کہاں گا کہ تو سپیکر دے متعلق یا جلسے دے متعلق غلط رپورٹ کر کے ساڈے جلسے نو خراب نہیں کیتا، اپنی آخرت نو خراب کیتا۔ ایمان نہ دسو، خطیب زمان حضرت علامہ احسان الہی صاحب ظہیر میرے کو بم سٹیا اتنے، بولو تو صحیح، کو فائرنگ کیتی ہے، کسی نو کو گالی دیتی ہے، یزدانی کے ہاتھوں کو گرنیڈ ہے، کو سٹین گن ہے، کیا ہے کہ جناب قتل و غارت ہو جائے گی، فلاح ہو جائے گا، یوں ہو جائے گا، یوں تو انہوں کبھی توفیق نہیں ہوئی کہ تسی ریکارڈنگ بند کرو، تو انہوں کبھی نصیب نہیں ہویا کہ تسی خرافات ریڈیو ٹی وی تے بند کرو، تو انہوں کبھی نصیب نہیں ہویا کہ ویاواں شادیاں دی گندی ریکارڈنگ بند کرو، تو انہوں نصیب ہویا تے قرآن دی آواز نو بند کرو، پیغمبر دے فرمان دی آواز نو بند کرو۔ اور سنو، کوئی دنیا دی طاقت نہ قرآن دی آواز بند کر سکتی ہے، نہ مصطفیٰ دے فرمان دی آواز بند کر سکتی ہے۔ میرے برادر، اج فائدہ ہوا، میرا جلسہ کامیاب ہے، میرا جلسہ کئی کہنا سی بازار چ کھلو کے سن لینا آواز اتنے آتی ہے، بعد نے کہنا سی جناب ڈیرے تے بہ کے سن لگی آواز اتنے پہنچ جائے گی، میری ماوا تے کہنا سی کہ جناب گھر کے سہنا آنگنا چ آواز آ جائے گی، اتنے ہی پی رہی منجی تے پی رہی آ، کئی منجی تے پی رہنا سی تے نال ہی پی جانا سی، نیند آ جانی سی کہ سپیکر نہ ہون دی برکت ہے، کہ سپیکر نہ ہون دی کرامت ہے کہ میرا جلسہ خراب نہیں کامیاب ہے۔ اور سنا، کعبہ دے خدا دی قسم اٹھا کے کہنا کہ آ جڑے توحید دے پروانے آئے نے، اہل حدیث دے فرزند آئے نے، ایک اپنی جگہ پہ سپیکر بن کے جائے گا، بولو سپیکر ہے، آج کے بولو سپیکر ہے، اور ٹیبر کر پہنچن گیا، گلی گلی پہنچن گیا، چوک چوک لگن گیا، نگر نگر چلن گیا، شہر شہر چلن گیا، آبادیاں چلن گیا، ویرانے چلن گیا، شہراں چلن گیا، دریاواں چلن گیا۔ میرے برادر، میں دسنا چاہنا کہ کتاب و سنت دی آواز نو کوئی بھی دبا سکتا۔ اچھا دعا کر دیو اللہ اس
تھانےدار دا بھلا کرے کڈی مزے دی گل ہے ساڈا جلسہ کامیاب کروا دیتا اور میرا پیٹی بھرا ہے میں برا نہیں انہوں آتا میں دعا دینا یہ اپنے محکمے دا خیال رکھیا کر مولویاں دا محکمہ تے پولیس دا محکمہ ایک مولویاں دا محکمہ تے پولیس دا محکمہ نہ کرو کھانی ہے نہ سا کرو کھانی وہ تو محکمہ ہی میرا ہے اور پولیس والے محکمہ ہی نہ کرو کھانی نہ سا کرو کھانی یہ ککر نہیں چڑھنے ایسا حلوا نہیں چڑھنا تو میرے برادر انہیں ساڈے نال کوئی ستم نہیں کیتا ظلم نہیں کیتا انہیں اپنی فطرت نو استعمال کیتا خیر دور چلا گیا دس رہا اللہ الرحمان دے سچے قرآن وچوں جو مقام ذیشان میں تلاوت کیتا اس مقام ذیشان دے نازل ہون دا پس منظر پہے منظر اور پیش منظر ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو مکے دے کافر ظالماں نے جویں جسمانی تکلیفاں پہنچائیاں اس طرح مکے دے ظالماں نے آمنہ دے لال کرے حسن و جمال صاحب صرف و کمال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ رج کے کو صلی اللہ علیہ وسلم نو روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں جسمانی تکلیفاں مکے دے ظالماں نے انج پہنچائیاں کہ تے میرے تے تیرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو پتھر مارے سنگ باری کیتی کہ تے میرے تے تیرے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام دے گل پاک وچ کپڑا پا کے پھا دین دی کوشش کیتی انہاں مکے دے ظالماں نے کہ تے میرے تے تیرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سر دے وچ کوڑا کرکٹ سٹیا انہاں مکے دے ظالماں نے کہ تے میرے تے تیرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو بیت اللہ وچ رب دے اگے سجدے چ ڈگے نے گندیاں اوجریاں اٹھاندیاں لیا کے سٹیاں اس پیچھے خطبہ شروع کر دیتا نہ جان گے کتے گندیاں اوجریاں انہوں نے لیا کے میرے تے تیرے پیغمبر علیہ السلام دی کنڈ پاک تے سٹیاں اور میاں جسمانی تکلیفاں پہنچائیاں ایویں انہوں نے روحانی تکلیفاں بھی پہنچائیاں کہتے انہاں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو یہ کہا اے محمد صلی اللہ علیہ وسلم تو بے نسل ہے شیخ الحدیث جی انہاں کہا تیرا نام و نشان مٹ جانا ہے نام باقی رہندا نرینہ اولاد نہ باقی رہندا اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے بچے فات ہو گئے نے جنہ چر تک تو زندہ ہے تیرا نام زندہ ہے جدو تو دنیا تو کوچ کر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا انہوں نے کہا اے اب تارے عرشہ تو آواز ہوندی ہے اے میرے محبوبہ رب جلیلہ تو پریشان نہ ہو اللہ ایک بچے تو لے میں ایک نرینہ اولاد فوت ہو گئی ہے ایک مکے تے کافر مینوں مینے تے تانے مار رہے نے فرمایا سونیا تو پریشان دل نہ ہو انا اعطینا کل کوثر انا اعطینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر محبوبہ انا اعطیناک الکوثر
سونے اساں نے تینوں کوثر عطا کر دیتا ہے اساں نے تینوں نہر کوثر عطا کر دیتی ہے الکوثر محبوبہ میں تینوں حوض کوثر عطا کر دیتا ہے الکوثر سونے میں تینوں قرآن پاک عطا کر دیتا ہے الکوثر محبوبہ میں ختم نبوت دا تاج تیرے سر پہ رکھ دیتا ہے الکوثر سونے میں کل کائنات واسطے تینوں پیغمبر بنا کے بھیج دیتا ہے الکوثر سونے تینوں مقام محمود عطا کر دیتا ہے الکوثر محبوبہ مقام صفحہ تینوں عطا کر دیتا ہے الکوثر سونے تینوں خیر کثیر عطا کر دیتی ہے الکوثر سونے میں تینوں روحانی اولاد ایمی عطا کر دیتی ہے کہ قیامت دیا کندا تک تیری روحانی اولاد تیرے امتی آندے رہن گے تے درود و سلام دیا تیرے تے بارسا پاندے رہن گے اور ناری نہ مارو نعرہ مارو پتہ لگ جائے کہ سپیکر بند نہیں انہوں نے کنا دے پردے پاٹ جان میرے برادر میں دس رہے ہوں میں بیان کر رہا ہوں کہ میرے محبوبہ تو نہ کبا میں خدا تیرا دفاع کرنے والا ہے میں تیرا ڈیفنس کرتا رہا گا میں تیری شان وچ آنچ نہیں آن دیواں گا انا اعطیناک الکوثر الکوثر انا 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 کہو سبحان اللہ اساں نے تینوں کوثر دیتا ہے اساں نے تینوں خیر کثیر دیتی ہے اساں تیری اتنی روحانی اولاد پیدا کر دیتی ہے محبوبہ یہ میں تینوں سانو عطا کر دیتیاں نے انا میں خدا نے عطا کیتیاں نے انا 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 قرآن چ ہو رہا ہے جتھے بھی کوئی عظمت والی گل اہم گل ہوندی ہے اللہ لفظ انا دے نال ہوتا آغاز فرما دینا آواز ہوندی ہے انا انزلناہ فی لیلۃ القدر کتے ہور آواز ہوندی ہے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ نہیں سمجھے آواز ہوتی ہے انا انا قرآن چ ہو رہا ہے کہتے آواز ہوتی ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امر من عندنا انا کنا مرسلین اللہ اے سارے مجمع دے سینیاں نو قرآن دے نور نال منور فرما انا انا کون انا آسمان دا پیدا کرنے والا انا اور کون ٹولے والے انا زمین دا خالق تے مالک انا کون انا سورج تے چاند پیدا کرنے والا انا اور کون انا آدم دیاں دعاواں قبول کرنے والا انا کون انا اپنے خلیل نو چہرہ تو بچاؤن والا انا اور کون انا اپنے اسماعیل نو چھری تھلیوں بچاؤن والا انا اور کون انا اپنے نوح دی کشتی نو جودی پہاڑ تے پہنچاؤن والا انا اور کون انا وقت دریا چو اپنے موسیٰ نو سکے تاری کنارے تک پہنچاؤن والا انا اور کون انا بڑھاپے وچ اپنے زکریا دیا دعا قبول کرنے والا انا اور کون انا ڈگے کھوہ وچ یوسف نو کڈ کے تختاں دا مالک بنان والا انا اور کون انا
مومنا دے لال نو یتیم پیدا کر کے ستا آسماناں دی سیر کران والا میں خدا نے تیرا دفاع کیتا، میں خدا نے تیرے چرچے کرنے میں تیری عظمت دا پھیرا کائنات وچ لہراتا رہے گا، تیرا نام دمکتا رہے گا، چمکتا رہے گا، تیرے دشمنوں دا نام و نشان مٹ کے رہے گا، تیرے دشمنوں دا نام و نشان، دشمنوں دا نام و نشان کے رہے گا، تیرا نام چمک کے رہے گا۔ پاکستان ہوئے، ہندوستان ہوئے، افغانستان ہوئے، انگلستان ہوئے، افریقہ ہوئے، امریکہ ہوئے، عرب ہوئے، عجم ہوئے، پورب ہوئے، پچھم ہوئے، شمال ہوئے، جنوب ہوئے، خشکی ہوئے، تری ہوئے، باہر ہوئے، بر ہوئے، پہاڑوں دیا چوٹیاں ہو، دریاواں دیا گہرائیاں ہو، مکہ ہوئے، مکی ہوئے، سما ہوئے، زمین ہوئے، فضا ہوئے، ہوا ہوئے، فرش ہوئے، عرش ہوئے، جتھے اٹھا پیروں دے اندر جب یا ٹیٹیاں دے اندر مصطفیٰ دا نام گونجے گا، اتھے خدا دا نام گونجے گا، جتھے خدا دا نام گونجے گا اتھے مصطفیٰ دا نام گونجے گا۔ تیرا دشمن تم کٹا ہے، نبی دی شان ہے، مصطفیٰ دا مقام ہے، اللہ اپنے مصطفیٰ دا دفاع میرے وال پروانے تک نہ محبت نال پیار نہ ایک کافر ہو رہا ہے، بولے ایک کافر قرآن کے اندر محمد تیرا ہاتھ ٹوٹ جائے، آخو نعوذ باللہ، اللہ نے آخیا سونے تو نہ بولی پریشانی نہ ہوئی، تبت یدا ابی لہب وتب، اور میرے نبی نو ایک کہنے والے تیرے دو میں ہاتھ ٹوٹ جاؤں، تیرے دو ہاتھ ایک ہو رہا ظالم آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم تینوں تیرے رب چھڈ دیتا ہے، وہ غصے ہو گیا، آواز ہوندی ہے محبوبہ تو نے پریشان دل ہوئی، والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى، کہو سبحان اللہ۔ لوگ قوالیاں تے سبحان اللہ دے نے، تسی قرآن تے سبحان اللہ کہنے لگے، شرم نہ کریا کرو، لوگ پٹ دے حیا نہیں کرتے، تسی سبحان اللہ کہنے لگے حیا کرتے ہو۔ آواز آتی ہے ما ودعك ربك وما قلى، ما ودعك ربك وما قلى، واہ قرآن تیرے تو قربان جاوا، ما ودعك ربک وما قلى، اے محبوبہ نہ تینوں تیرے رب چھڈیا تے نہ تیرا رب تیرے تے غصے ہویا۔ ایک ہو رہا میں دسنا کہ جہاں ایتاں میں پڑھیاں نے نازل کیوں ہوئی نے، ایک ہو تو نہ آیا سپارہ 14 حافظو سپارہ آن کے ظالم آتے نے، شیخ الحدیث صاحب سو گئے نہیں سو گیا تو نہیں ٹولا ایک ہوں ٹولا، کون ہوں ٹولا ہوں وہ آن کے اندر سارے سپارہ 14 پہلا ہی صفحہ رکوع پہلا آندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون، ترجمہ کیے آمدن اے محمد صلی اللہ علیہ وسلم جدے تے قرآن اتردا ہے، انک لمجنون، اے محمد جی تسی مجنون ہو، تسی دیوانے ہو، اجے نہیں سمجھ آئی تریا سپارا وہ ظالم آمدن وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا أَإِنَّا
لتارکو آلہتنا لشاعر مجنون. آندے نے مجنون دے آکھے لگ کے اسی اپنے خداواں نو چھڑ دئیے. اے مجنون دے آکھے لگ کے اسی اپنے رباں نو کیویں چھڑ دئیے. آواز ہوندی ہے او ظالمو تساں آکھے انک المجنون اور میرے خدا دا جواب سن لو نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون ما انت بنعمت ربک بمجنون. آخیا سی انک لمجنون آخیا سی انک لمجنون. آواز آتی ہے ما انت بنعمت ربک بمجنون. میرے محبوبہ مینو دعا دی قسم مینو قلم دی قسم میرے وقت دیکھتے رہا مینو قلم دی قسم سانو لکھن والیاں دی قسم جو لکھتے نے وہ دی قسم ما انت بنعمت ربک بمجنون. تو اپنے رب دی نعمت نہ دیوانہ نہیں. جڑے دیوانے ہوندے نے سونیا جڑے پاگل ہوندے نے انہاں دیاں حرکتاں دا مول نہیں پیندا انہاں دے عملاں دا مول نہیں پیندا. لیکن تو ان لک الاجر غیر ممنون تیرے تے عملاں دا مول اجر نہ کہ جڑا گن وچ آوندا ہی نہیں شمار وچ آوندا نہیں شمار وچ آوندا ہی. اگے سنو ذرا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. سونے جڑے پاگل ہوندے نے بولو جڑے پاگل ہوندے نے وہ پھر جاندیاں رائیاں نو وٹے مار دے نے. جڑے پاگل ہوندے نے وہ ننگ دیا مسافراں تے مٹی سٹ دے نے. جڑے پاگل ہوندے نے وہ تے لوکاں دے سپیکر بند کراندے نے. جڑے پاگل ہوندے نے وہ تے گالیاں دیندے نے تخریب کاریاں کردے نے. جڑے پاگل ہوندے نے وہ تے مندا بولدے نے بکواس کردے نے. ان لک الاجر غیر ممنون وانک لعلی خلق عظیم. پر سونیا میں تیری شان تو جہان وار دیا تو دیوانہ نہیں. تینوں تے کو گالیاں کر جاتے تو دعاواں دینا ہے. تینوں تے کوئی گالیاں کر جائے تو دعاواں دینا ہے. کی دینا ہے؟ اسی تے دعاواں دینا ہے. کی دینا ہے؟ اسی تے میاں پتھر مارن والیاں نو پھل نشاور کرنا ہے. اسی تے راج کنڈے کھلاؤن والیاں واسطے رب کے چولی پھیلاؤن والیاں. اور کعبہ دے خدا دی قسم ہے لوکاں دیاں گالیاں سانو گھیو دیاں ناریاں. ان لک الاجر غیر ممنون وانک لعلی خلق عظیم. ادھر گالیاں نے ادھر دعاواں نے ادھر کنڈے نے ادھر پھول نے ادھر پتھر نے ادھر کلیاں نے میاں ادھر رولا ہے ادھر قرآن ہے. ادھر رولا ہے ادھر بد دعاواں نے ادھر دعاواں نے. ایک آن والا ذرا میرے وال دیکھنا آواز پہنچ رہی ہے. وہ نام زماد عزت قبیلے کا آندا محمد صلی اللہ
انج ٹھل آئے جویں سمندر چ پانی دی ٹھل آندی ہے آندا محمد صلی اللہ علیہ وسلم اصل مسئلہ ہے کہ سپیکر دا تانوں تے جڑا فائدہ ہونا سانو اصل فائدہ ہوندا جنہ روز 2-2 4-4 گھنٹے بولنا ساڈا پچھلے پکھے پانی لگا ہوندا سپیکر تے ذرا آرام رہندا آواز پہنچ رہی ہے ہائے گلے پچھوں خشک لا کے اگوں اینا پانی بھی نہیں پوچھا اللہ انہاں دی محنت قبول فرما اور خدا دی قسم اٹھا کے کہنا رب نے انہاں دی محنت قبول فرما لئی ہے دیکھو نا باغ کھلیا بلبلا چہک رہی نے کلیاں مہک رہی نے رب نے محنت انہاں نوجوانوں دی قبول فرما رہی ہے اور انشاءاللہ رنگ لے آئے گی بولو رنگ اچھی بولو رنگ گج کے کہہ دیو رنگ رنگ لے آئے گی آیا ہونے والا سماعت ازدی دا نام آندا محمد صلی اللہ علیہ وسلم مینوں مکے والیاں دسیا کہ تہاڈا سر پھر گیا آکھو معاذ اللہ کفر کفر نہ باسر مینوں مکے والیاں دسیا او دی بلائی منظر ہل گئی ہے پاگل ہو گیا او دا جا کے علاج کر میں عرب دا مکے دا خصوصاً طبیب ماہر حکیم حاذق جے تسی اجازت دیو تے میں تواڈے دماغ دا علاج کراں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے سماج جدوں تیری گل مک جائے پھر مینوں ہی موقع دئی کہنے لگا جناب میری تے گل مک گئی ہے تسی اپنی سناؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگوں کوئی جواب نہیں دیندے بولو اگوں کوئی جواب جے جواب ترس دیندے کوڑا دیندے آندے اور تو مینوں آنا پاگل تیرا پیو پاگل تیرا دادا پاگل تیرا پردادا پاگل تیریاں 7 پیڑیاں پاگل خدا دی قسم گل بننی نہیں سی بگڑ جانی سی بننی نہیں سی بگڑ جانی سی آپ نے اگوں کوئی انہوں ترس جواب نہیں دیتا بلکہ آپ نے خطبہ پڑھنا شروع کر دینے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ٹولن دا کوئی اہل حدیث آیا سنے ٹولن دا کوئی بریلوی آیا سنے ٹولن دا کوئی دیوبندی آیا سنے ٹولن دا کوئی شیعہ آیا سنے اور کوئی دوروں آیا سنے کوئی شہر چ پنڈ چوں آیا سنے اے خطبہ تے روز سن خطبہ تیرے مولوی پڑھدے نے اے مانا سن لا اے دا مطلب سن لا مفاہیم نوٹ کر لا اے دے مطالب نوٹ کر لا جگاں دے پیر پڑھدے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله جدو میرے پہ تیرے پیغمبر علیہ السلام نے اتھوں تک خطبہ پڑھیا اور جڑا کافر آیا وہ آندا اے محمد صلی اللہ علیہ وسلم رب دا واسطہ جے اے خطبہ ایک اور مینوں پھر تے سنو جداں دے پیر پھر پڑھدے نے تے پڑھدے پڑھدے تھے آندے نے اشہد اللہ الہ الا لا شريك له
وأشهد أن محمدا عبده ورسوله جدوں دوسری دفعہ سنتا تو آندا اے محمد صلی اللہ علیہ وسلم رب دا واسطہ جے خطبہ ایک بار مینوں پھر تے سناؤ جگاں دے پیر میرے ول دیکھنا ذرا میرے ول تک لے جگاں دے پیر تیسری دفعہ پڑھدے نے تے پڑھدے پڑھدے تے اوندے نے اشہد اللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک له اشهد ان محمدا عبده ورسوله حدیث پاک اندر موجود ہے وہ کافر جڑا آیا وہ نال ہی پڑھنا شروع کر دیندا اشهد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله آیا علاج کرنے نبی دے دماغ دا تے اپنے دل دے روگ گوا کے چلا گیا آیا تے دشمن سی سجن بن کے چلا گیا آیا تے ویری سی وفادار بن کے چلا گیا آیا تے خون دا پیاسا سی پر جانسار بن کے چلا گیا آیا تے میرے مصطفیٰ دا آیا تے میرے مصطفیٰ دا مخالف سی پر مصطفیٰ دا حامی بن کے چلا گیا آیا تے کافر سی اور میاں مومن بن کے چلا گیا آیا تے مشرک سی موحد بن کے چلا گیا نعرہ تکبیر حبیب الرحمن جسانی نعرہ رسول میرے برادر اب کلمہ کیوں نہ پڑھدا بولو کلمہ کیوں نہ آواز آتی ہے والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك الاجر غير ممنون وانك لعلى خلق عظيم اللہ جتھے میرے پیغمبر لیتے نے تیرے رسول لیتے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما اور آئے نے ایک دن ایک پروانے حضرت ابو ہریرہ اچیا کو رضی اللہ تعالی عنہ آئے پریشان نے چہرہ مرجایا مکھڑا کملایا میرے ابو ہریرہ میرے پیاریا میرا پروانیا میرے جانسارا میرے مدثر دیا طالب علم میری مسجد دیا درویشا کی گل ہے اج پریشان ہے ادا کرتے ہیں محبوبہ اج میں اپنی ماں دے اگے اجے مسلمان نہیں اجے مسلمان اج میں اپنی ماں دے اگے اسلام دی دعوت رکھی تہاڈی رسالت دی دعوت رکھی تے سونیا خدا دی توحید دی دعوت رکھی میری ماں نے تانوں مندا بولیا ہے میری ماں نے تانوں مندا بولیا ہے یعنی ان سمجھو میری ماں نے تانوں گالی دے دیتی ہے تے سونیا میرے کو برداشت نہیں ہویا پر ادھر ماں تے ادھر محمد صلی اللہ علیہ وسلم میں ذرا اپنے آپ کو سانب کے پٹ کے باہر آ گیا کی تو پریشان ہے سونے میں تے عرضہ کرنا میریاں پیلا نے میری التماساں نے محبوبہ میری ماں واسطے خدا دے اگے دعا کر دیو کہ اللہ میری ماں نو ہدایت عطا کر دے جگاں دے پیر ذرا میرے وال دیکھو محبت نال پیار نہ جگاں دے پیر جھولی پھیلاندے نے ہاتھ پھیلاندے نے ٹولن والے
جگاں دے پیر ہاتھ پھیلاندے دعاواں کردے نے اللہم دے امہ ابی ہریرہ اے والے میرے پروانے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے اور پتہ اے بھی لگا پتہ اے بھی چلیا کہ مصطفیٰ نے بھی جدو جو منگنا ہوئے خدا کو لو منگتا نبی بھی جدو منگتا کدے کو منگتا اور بولو تو صحیح سپیکر بندے تسی تے ٹھنڈے نہ پاؤ برف دے گولے نہ پاؤ مصطفیٰ بھی جدو منگتا خدا کو لو منگو گے نا گھوڑے شاہ کو لو دولے شاہ کو لو بلے شاہ کو لو مصطفیٰ جدو منگتے بولو خدا کو لو منگتا اللہ میرے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے فرماندے نے دعا ہو گئی میں نٹھیا دوڑیا اپنے گھر ول گیا میری ماں نے اگوں کنڈا ماریا فرماندے کعبہ دے خدا دی قسم میں اپنے گھر پیچھے پہنچیا تے مصطفیٰ دی دعا تے پہلو پہنچ گئی ہے میں دروازہ کھٹکھٹایا دستک دیتی ماں نے کنڈا ماریا ماں نے کنڈا ماریا میں آخیا کنڈا کھولو آندھی ہے بیٹا ذرا ٹھہر جاؤ ابو ذرا کھلو جا فرماندے نے میں دروازے پہ کن لایا کہ مینو اندروں پانی ڈگن دی آواز آئی برتن کھڑکن دی آواز آئی میں سمجھ گیا میری ماں پہ غسل کر دیے میں سمجھ گیا میری ماں پہ غسل کر دیے تھوڑی دیر نہ گزری ماں نے غسل کیتا میری جمن والی نے کپڑے بدلے آن کے کنڈا کھول دیے ہاتھ کنڈے نو پائے تے زبان تے کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اور دیکھیں نبی دیا محنت رنگ لیا رہی نے حدیث علماء دیا محنت رنگ لیا رہی ہیں اور کعبہ دے خدا دی قسم رنگ لیا گیا ایک وقت آنے والا ہے جے تہاڈے تے غیرت آ جائے حمیت مسلک دی آ جائے اور کتاب و سنت دا پھریرا تہاڈے ہاتھ وچ جے لہرا جائے تو پھر ایک وقت آنے والا ہے کہ پورے پاکستان دے اندر نظام چلے گا تے قرآن دا چلے گا نظام چلے گا تے میرے مصطفیٰ دا لیاوندا چلے حبیب الرحمان جسانی تبلیغ اسلام نوجوانوں نے اہل حدیث سبحان اہل حدیث میرے برادر جیڑی گھڑی کو پہلو نبی نو بددعاواں دیندی سی مندا بولدی سی اور کڑی بعد کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ کدی غور کیتا ہی دا معنی کی ہے کدی غور کیتا ہی دا معنی کی ہے مطلب کی ہے آندا کی ہے چاہندا کی ہے اے دا تقاضا کی ہے میرا بابا کہہ گیا اللہ دی قبر نو ٹھنڈیا کرے اور تیری بولی کہ دا لا الہ الا اللہ دا معنی سمجھاندا ہے بابا جی آندے نے موتی لبدے نہیں بیابان وچوں
موتی لبدے نہیں بیابان وچوں مچھی خشکی ریگستان وچوں موتی موتی لبدے نہیں بیابان وچوں مچھی خشکی ریگستان وچوں کہ پت لبدے نہیں قبرستان وچوں پت لبدے نہیں قبرستان بولو پت لبدے نہیں قبرستان وچوں پڑھو لا الہ ایک اونچی باتیں پڑھو لا الہ میرے بابے نے کمال کر دیتی ہے گلاں عقل دیاں نے گلاں بھابیاں دا مسلک ہی عقل والا ہے بھابیاں دا مسلک عقل والا ہے کیڑا مشرکاں دی عقل گٹیاں وچ تے بھابیاں دی عقل دماغ وچ ساڈیاں گلاں لکھیاں پڑھیاں ہوندیاں نے مت والیاں عقل والیاں دانش والیاں قرآن والیاں حدیث والیاں بابا جی آندے نے بجے پیاس نہ شبنم چویا تھی نہیں لبدے ٹویا تھی تے بابا پت نہیں منگی دے مویا تھی مائی پت نہیں منگی دے مویا تھی پڑھو لا الہ پڑھو لا الہ انہیں تے کمال کہہ دیتی ہے فرماندے نے دانے بھن کے زمین وچ بھونا کیوں دانے زمیندار ہو نا کاشتکار ہو نا دانے بھن کے حضرت علامہ اللہ انہاں دی زندگی دراز فرما میرے قائد کہہ رہے ہیں ہنے کو گلاں تہاڈیاں لکھیاں پڑھیاں کاشتکاری دیاں زمینداراں دیاں سنا رہے سا بابا جی لکھدے نے دانے بھن کے زمین وچ بھونا کیوں دانے بھن کے زمین وچ بھونا کیوں اور سڑیا دانا کدی اگیا پوجا دانا کدی اگیا دانے بھن کے زمین وچ بھونا کیوں ہل شور زمین وچ جونا کیوں تے تھن چھڈ کے پوچھل چونا کیوں دانے بھن کے زمین وچ بھونا کیوں ہل شور زمین وچ جونا کیوں تے تھن چھڈ کے پوچھل چونا کیوں ملتا ہے تو زندہ رب نو چھڈ کے مویا دیاں قبراں تو پت لبنے پیا تھن چھڈ کے پوچھل تھن چھڈ کے پوچھل چونا کیوں تھن چھڈ کے پوچھل چونا کیوں یہ پوچھ والے کو کبھی خیر دی توقع رکھی ہے چھڈ کے پوچھل چونا کیوں کرو لا الہ کیوں یہ پولیس والے کو کبھی خیر دی توقع رکھی ہے چھڈ کے پوچھل چونا کیوں کرو لا الہ کرو لا الہ دسو لا الہ الا اللہ پہ پابندی لگ سکتی ہے بولو لگ سکتی ہے ایتھے ڈھولن لا دیو گے نا ڈھولن تے کھڈیاں بولے گا اللہ اکبر اور کھڈیاں بھی لگ جائے گی قصور باندھا کرے گا اللہ اکبر جے قصور بھی لگ جائے گی راجہ جنگ بولے گا اللہ اکبر راجہ جنگ لگ جائے گی لاہور بولے گا اللہ اکبر جے لاہور لگ جائے گی کاموں کی بولے گا اللہ اکبر جے کاموں کی لگے گا تے گجرانوالا بولے گا اللہ اکبر جے گجرانوالا لگ جائے گی گجرات بولے گا اللہ اکبر اور گجرات لگے گی تے اسلام آباد بولے گا اللہ اکبر حبیب الرحمان جسانی تبلیغ اسلام دس پابندی کتنے لگے گی کتنے لگے گی مسئلہ کہہ لے حدیث تے ماں دا کلار پابند
پابندی لا سکتا اج سارے ٹیپ ریکارڈاں بن جاؤ کر پھیل دو سنا دو پیغام پہنچا دیو میری دعوت پہنچا دیو میرا پکار پہنچا دیو میری للکار پہنچا دیو میرا مشرق پہنچا دیو میرا پیغام پہنچا دیو اور میاں میرا آواز پہنچا دیو میری دعوت پہنچا دیو میں دس ریاسا بابا جی کہندے نے دانے پن کے زمین بھونا کیوں ہل شور زمین جو میں کیوں تے تھم چھڑ کے پوچھ توتا بیٹھا بولے بیری تے توتا بیٹھا بولے بیری تے اے مائی جانی کانو تیری تے توتا توتا ٹولے والیا توتا بولے بیٹھا بیری تے اے بابا جان کانو تیری تے رو رب دی آس دلیری تے رو رب دی آس دلیری تے پڑھو لا الہ اللہ اور کہنے والے نے کمال کہہ دیتا ہے اور فرماندے میں مائی خولا جدوں لاچار ہوئی مائی خولا جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی تے نبی موڑ دیتی دخیار ہوئی پڑھو لا الہ آخر تے کمال کہہ دیتی ہے فرماندہ اچھا تور جو کوئی ٹیلا نہیں اچھا اچھا تور جیا کوئی ٹیلا نہیں اور سونا چن جیا رنگ رنگیلا نہیں بابا رب جیا ہور وسیلہ نہیں بابا رب جیا ہور آخو رب جیا ہور وسیلہ نہیں پڑھو لا الہ او دی ذات جئی کوئی ذات نہیں او دی بات جئی کوئی بات نہیں او دی چاہت جئی کوئی چاہت نہیں پڑھو لا الہ او دے ہمیاں او دے فوق جیا کوئی فوق نہیں او دے ذوق جیا کوئی ذوق نہیں او دے شوق جیا کوئی شوق نہیں پڑھو لا الہ ماں پر دیا اشہد اللہ الہ الا اللہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ جڑا آندا آئی جاندا جڑا آندا نبی دے کول جڑا آندا آئی جاندا او جان دا نام لیندا ہی نہیں بچے جاندے نے جان اولاد ٹوٹ دیے ٹوٹ جائے زنا فرزند ٹوٹ دے نے ٹوٹ جان گھر بار جاندا جائے وطن جاندا جائے میاں گھر جاندا جائے برادری جاندی ہے جائے کھیسو قارب جاندے نے میرا دیکھنا کھیسو قارب جاندے نے جان پر مصطفیٰ نہ جائے مصطفیٰ دا خدا نہ جائے نبی دے پروانے دن ب دن انج ودے نے قرآن سن کے کی سن کے اور پروانیاں نو بہن دیو رب دے پرونے نے جڑا اگے ہوندا آن دیو کوئی گل نہیں پر لوکاں دی کندا ہے تسی کندے نہ لتارو گردنا نہ لتارو اور چھوٹا جہا بچہ ٹیپ ریکارڈ لے کے جتھے یزدانی نہیں جا سکتا ٹیپ پہنچ جائے گی جتھے میں نہیں جا سکتا اتھے کیسٹ جتھے میرا علامہ ظہیر نہیں جا سکتا اتھے ٹیپ ریکارڈ پہنچ دیکھو نا کس طرح دریا پار کر کے آ رہا ہے اللہ اس پروانے داؤنا قبول فرما میرا توجہ فرماؤ تاکہ بات چلتی رہے تسلسل نہ ٹوٹے انقطاع پیدا نہ ہوئے اور اللہ صدقے جاواں آیا
میرے مصطفیٰ علیہ السلام دے کول آیا محبوبہ اج رات تساں مکے وچ رہنا کتھوں آیا اج اتھوں نکلو تے مدینے چلو دشمناں دا پیرا چار چفیرے تلواراں ننگیاں نے مقام دا محاصرہ ہویا جگاں دے پیر فرماندے میں نکلا کہ میرا ربا باہر تے دشمناں دا پیرا باہر تے دشمناں دا اسی اجے اسٹیشن تے آئے تھے کوئی دوست کہنے لگا یزدانی صاحب علامہ صاحب پولیس بڑی آئی ہے اتنے نہیں جانا چاہیے میں آخیا وہ تے انتظام واسطے آئی نوکر نے بچارے تے انتظام واسطے آئے گھبرائی دا نہیں بولو گھبرائی دا وہ تے تائے چاچے نے پتر نے پوترے نے وہ تے انتظام واسطے آئے نے اور روکن واسطے آئے بولو لڑان واسطے آئے کسی دی شرارت آئے کسی دی دعوت آئے انہوں پتا علامہ ظہیر آ رہا ہے فقیر یزدانی آ رہا ہے جا کے انتظام کریو تو ساڈے خادم نے اللہ بھائی تہاڈا ہونا قبول فرما رات تہاڈا بھی جاگنا قبول فرما تہاڈی اج دی چوکیداری قبول فرما دس ریاست میرے برادر تیرے جبریل نے تو کہہ دیتا نکل جا میں کیویں نکلا باہر تے دشمن نے باہر تے فرمایا دشمنوں چوں نکل جا میں جو کڈنا پیا اللہ کے میں فرمایا مٹھی وچ مٹی تو للا سٹ تو دے میں کر دے نبی دا موضع اچھی بولو نبی دا اہل حدیث نبی دا موضع بھی مانتے نے تے ولی دی کرامت بھی کرامت ولی دی ہاتھ ولی دا قدرت خدا دی موضع مصطفیٰ دا ہاتھ نبی دا قدرت خدا دی سونے تو سٹ دے انیا میں کر دے وہاں نکلے اپنے کرو گل سننے والی ہونا ہی ہے نکل کے نا اپنے کرو ہجرت دی راتی بابا جی میرے نبی کدے کر گئے کسی نو نہیں پتا کدے کر گئے دشمن دے کر شیخ الحدیث جگاں دے پیر ہجرت دی راتی اپنے گھروں نکلے دشمناں دے گھیرے چوں نکلے نرگے چوں نکلے محاصرے چوں نکلے تے دشمناں دے نرگے چوں نکل کے دشمن دے کر گئے گل سمجھے ہو دشمن دے کر گئے بولو تو صحیح یار دے کر گئے وفادار دے کر گئے یارے گار دے کر گئے رفیق مردار دے کر گئے کوئی عقل مندی نہیں کہ دشمن دے کرو نکل کے دشمن دے کر جا نام لیا صدیق نو نام لیا رضی اللہ تعالی اور ٹولن دیو قرآن دیو پروانے نبی دیو لاڈلے صدیق دیو پروانے نبی دے یاران دے یارو میری بات نوٹ کرو میرے مصطفیٰ دی زندگی دے دو تاریخی سفر نے صدقے جاواں شروع ہوئے تے دوویں رات نو ہوئے ایک سفر معراج دا ایک سفر ہجرت دا نہ صدقے جاواں جدوں معراج دے سفر تے جاوے اللہ سفر بڑا لمبا کوئی مینوں ساتھی چاہیے محبوبہ گھبرانا معراج دے سفر دا ساتھی جبریل ہے معراج دے سفر دا ساتھی جبریل نبی دے دروازے تے آ گیا جڑا معراج دے سفر دا ساتھی او نبی دے دروازے تے آپ آیا پر جڑا ہجرت دے سفر دا ساتھی ہے نبی او دے دروازے تے آپ تر پے جبریل سفر تے لمبا کو سواری آندی ہے کوئی سواری سونے سواری براق سواری اتنے چڑھ جاؤ سواری براق صدقے جاؤ جدو سفر ہجرت تے جاؤ صدیق کو سواری آندی ہے
آقا سواری دی لوڑ پئی تے صدیق آپ سواری بن جائے گا. نعرہ تکبیر، نعرہ صدیق، نعرہ صدیق. میں حدیث میں تے کتے نہیں پڑھیا نہ حدیث میں آندا ہی ہے. روم نے لکھیا مسنی دے اندر جبریل نے معراج دی راتی توڑ تک ساتھ نہ دیتا چھڈ گیا پر میرے صدیق نے ساتھ ایسا دیتا. مکیوں نال رہے، سفر وچ نال رہے، اور حضر وچ نال رہے، غار وچ مصطفیٰ دے نال رہے، مکے وچ نبی دے نال رہے، صدیق مدینے وچ نبی دے نال رہے، بدر وچ نبی دے نال رہے، احد وچ نبی دے نال رہے، خندق وچ مصطفیٰ دے نال رہے، خیبر وچ نبی دے نال رہے، حدیبیہ وچ مصطفیٰ دے نال رہے، فتح مکہ دے نبی دے نال رہے، حنین وچ مصطفیٰ دے نال رہے، تبوک وچ نبی دے نال رہے، اج قبر وچ نبی دے نال رہے، کل حشر وچ نبی دے نال ہوئے گا، حوض کوثر دے نال ہوئے گا تے جنت وچ نبی دے نال ہوئے گا. تکبیر، ایمان دا دودھ پیتا ہے اور نبی نالو سنگ صدیق دا توڑ کے وکھائے، قرآن تو صدیق دی شان کٹ کے وکھائے. یا عداوت صدیق دی چھڑ دے یا صدیق نال پیار پا دے، یا صدیق دی عداوت چھڑ دے یا نبی دا سنگ توڑ دے. جیڑیاں جوڑیاں رب ملا دیندا دنیا دی کوئی طاقت توڑ سکدی نہیں. دسے ریاساں نکلے دشمناں دے گھیرے چوں نکلے، لوگ خون دے پیاسے نے. بات سنو ٹولے والے قرآن دیو پرانے، محبت دی بات ہے، پیار دی بات ہے، اصلاح دی بات ہے، تبلیغ دی بات ہے، قرآن دی بات ہے، صاحب قرآن دی بات ہے، رحمان دی بات ہے، قرآن دی بات ہے. میاں لڑائی نہیں، جھگڑا نہیں، تبرہ بازی نہیں، سب و شتم نہیں، لانتے تان نہیں. میں تانوں لڑان نہیں آیا، تانوں کینچی لے کے قطر نہیں آیا، سوئی لے کے سیون آیا. گئے مدینے گئے، آقا کتھے گئے؟ مدینے. بولا تو صحیح، کتھے گئے؟ ایک سال گزرے، 2 سال گزرے، 3 سال گزرے، 4 سال گزرے، 5 سال گزرے، 6 سال گزرے، 7 سال گزرے، 8واں سال آیا. 8واں سال آیا. مدینے تو مکے آئے، جدوں گئے نے نا گھروں نکلے نے ہجرت دی راتی کلے. بولو کنے؟ اچھی تو بولو. راہ چو جا کے صدیق لیا تے 2 بن گئے، غار وچ بھی گئے تے 2 بن گئے، غار وچ بھی گئے تے سد کے جاواں غار وچ 2. جدوں نبی گھروں نکلے کلے، اج 8 سال دے بعد مدینیوں جدوں نکل کے مکے آئے تے 10,000 صحابہ لے کے آئے. کنے ہزار؟ اچھی بولو. وابی ودن گے، وابی وابیاں دا فلڈ آئے گا انشاءاللہ. وابیاں دا شرک و بدعت دیاں نجاستاں روڑ کے لگ آئے گا. انج ودن گے. جدن آقا نکلے کلے نکلے، 8 سال بعد آئے تے 10,000 دا لشکر. اللہ تانوں ودائے، اللہ تانوں ودائے. اچھی بولو، اللہ تانوں ودائے. ذرا جاگو نہ جاگو، اپنی زندگی دا ثبوت دو. جے پاکستان چ وسنا رہنا، زندہ رہنا تے زندگی دا ثبوت دو. افیون نہ کھا کے سو، نشے دیاں گولیاں نہ کھا کے سو جاؤ، خواب دیاں گولیاں نہ کھاؤ پہ تانوں تھاپڑ دیتا اٹھے آجے نہ. خیر سنا ستے رہے آجے، خیر سنا ستے رہے آجے. جاگ جاؤ، اپنے وجود نو تسلیم کرواؤ. اسا وسنا پاکستان چ وس کے رہنا ہے. اور میرے برادر میں دس رہا تھا 10,000 کا لشکر لے کے آئے، مکہ فتح ہویا. آخو سبحان اللہ، آخو الحمدللہ. جیڑے بیت اللہ چ داخلہ مصطفیٰ دا بندے او دی چابی نبی دے ہاتھ وچ آئی.
جگہ دے پیر دروازے تے چڑھے اللہ تانوں مکے لے جائے دروازہ اچا اج بھی ادو بھی اچا سی آقا دروازے تے چڑھے تے فرماتے نے کون اور جدے کال بیت اللہ دیا چابیاں نے عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ نو سامنے آندے نے سونے چابیاں میرے کول نے انج جگاں دے پیر نے پھڑ لئیاں میرے وال تک لا ذرا میرے وال ویکھ لا انج کر کے فرماندے نے اے مکے والے اج تو 8 سال پہلے میں پیش گوئی کیتی سی کہ ایک ویلا آن والا بیت اللہ دیا چابیاں میرے ہاتھ وچ آ کے رہن گیاں نبی سچے دی پیش گوئی سچی فرمایا کہ دے ہاتھ وچ اے محمد تیرے ہاتھ وچ چابی لائی دروازہ کھولیا خوشیاں بڑیاں نے بولو خوشیاں اج نبی نو خوشیاں بڑیاں نے خوشی وچ آ کے نبی نے ٹپن دا حکم نہیں دیتا نچن دا حکم ٹپن دا حکم نچن دا حکم نہیں دیتا خوشی آئی ہے تے دروازہ بیت اللہ دا کھول کے میرا تیرا پیغمبر رب اگے سجدے چ ڈگ پیا پتہ لگے وہابی وہ ہوندا بھینوں وہابر وہ ہوندی ہے جنوں رب خوشی وکھائے وہ ٹپ دے نہیں نچ دے نہیں تے رب غم وکھائے تے پٹ دے نہیں غم وکھائے پٹ دے نہیں خوشی وکھائے تے ٹپ دے نہیں اور رب غم وکھائے تے صبر کر دے نے خوشی وکھائے تے شکر کر دے جگہ دے پیر نے نفل پڑے تے پھر دروازے تے آ کے کھلو گئے ذرا میرے وال تکنا آپ فرماندے نے مکے والے سارے چودھری کھلوتے نے لرزہ براندام میں کپ کپی تاری ہے راسا تاری ہے ہونٹ سکے نے گلے بند ہو گئے نے اکھاں جڑیاں نے اکھاں دی سفیدی تیز ہو گئی ہے آمین پریشان انہوں دے قدم ڈگمگارے نے جگاں دے پیر فرماندے نے مکے والے تواڈے مینوں ظلم یاد نے تواڈے ستم مینوں یاد نے تواڈیاں زیادتیاں مینوں یاد نے تساں میرے بلال دیاں لتاں نوں رسیاں بن کے گلیاں وچ کسیٹیا تساں میرے یاراں نوں تپیاں ریتاں تے لٹایا تساں مینوں پتھر مارے میرے یاراں نوں شہید کیتا اور میں چاہواں تے گن گن کے تواڈے کو بدلے تے انتقام لے سکنا وا کہن لگے ہاں محمد صلی اللہ علیہ وسلم تسی بدلے لے سکتے ہو اور دسو میں بدلہ لوں کہ نہ اور کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم تسی کریم ہو کریم باپ دے بیٹے ہو تواڈے کولوں بدلے لین دی توقع نہیں بدلے لین دی توقع بدلے لین دی توقع نہیں سانو تے توقع معافی دی جگاں دے پیر فرماندے نے اے مکے والے سو تم تلقا لا تسریب علیکم اليوم اور مکے دیو مینوں ستان والے ہو مکے چوں کڈن والے ہو جو میں تانوں اج انجی معاف کر دیتا جنہیں میرے بھرا یوسف نے اپنے بھراواں نوں معاف کر دیتا سی جا جا سانو پریشان کرنے والے اساں تانوں معاف کیتا پاویں وہ سچ ہوئے پاویں ڈی ایس پی ہے پاویں ڈی سی اساں ساریاں نوں معاف کیتا اساں ساریاں نوں معاف کیتا اور جے کتے چنگیاں دی حکومت آئے تے تانوں پھر پوچھ کے ہی لاواں گے ڈی سی تانوں پوچھ کے تھانے دار بناواں گے کہ میاں جلسے دا سپیکر تے بند کر دیو نور جہاں دا چلا دیو اللہ صاحب اس انتظامیہ نو ہدایت دے دے نور جہاں تیرے شہر دی جو آئی اودا چلا دیو جزدانی دی آواز سپیکر تے بند کتے کو قرآن دی ہے تے گھر چ بڈھی مائی بیٹھی بیمار بڈھا بیٹھا نہ سن لے یہ دی آواز مسیح کے رکھو نور جہاں دی محمد علی دی نہیدہ اختر دی
فرمایا جو سارے معاف کیتا تسی آکو سارے اور اقبال نے آخیا آن کے بر آباد درے رحمت کو ساتھ مکہ پیغام دا تشریف ادا لطف کرے اس راپا رحمت آندا یارا ای بآدہ رحمت اور جناب جس وقت اعلان کیتا نا تو جب معاف کیتا کعبہ دے خدا دی قسم اٹھا کے کہنا 2000 دی آبادی مکے دی ہے سارے پردے نے نشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ وہ تو 10,000 آئے سو 12,000 ہو گئے کتنے ہزار ہو گئے 15 دن میرے نبی مکے چ رہے 15 دن میرے نبی مکے چ رہے کنے دن رہے 15 دن میرے نبی مکے چ رہے صدقے جاواں قربان جاواں جدو واپس مدینے جانا نا راہ بدل لئیے رستہ بدل لیا ہے جاندیاں جاندیاں ہنین والوں گزرے میں ہنین بھی فتح ہو جاندے ہنین 6,000 بندیاں نو قید کر لیا 24,000 اونٹ 40,000 بکریاں انج معلوم ہوندا ہے کہ مکے نالوں ہنین دی آبادی 3-4 گنا نہیں 5-6 گنا زیادہ اللہ اللہ یہ 6,000 قیدی بنا لے بولو 6,000 اور ان قیدیاں دے وچ نبی دی بہن سیما وی سی حلیمہ دی بیٹی سیما وی سی میرے تے تیرے نبی دے دودھ دی بہن سیما وی سی بہناں والیو بہناں نو ستان والیو ویراں والیو ویراں نو تنگ کرن والیو سنو انہاں 6,000 قیدیاں وچ نبی دی رضائی بہن سیما وی سی اج ہاتھ کڑی لگی ہے تے آندی آندی ہے وہ نبی دیو فوجیو میری ملاقات اپنے نبی نال کرا دیو وہ آندے میں نی سیما تو ساڈے آقا نو کیویں جاننی ہے آندی ہے در مصطفیٰ تے پہنچاؤ تے پھر تانوں آپے پتہ لگ جائے گا در مصطفیٰ تے پیش کیتی جاندی ہے جگاں دے پیر روندی ہے تے تڑپ جاندی ہے آندی ہے ویرو میں تے تیری دودھ دی بہن حلیمہ دی بیٹی سیما اللہ میں ویرا میں تے تینوں 5 سال لوڑیاں دیندی رہیاں ہتھاں تے چک کے کھڑاندی رہیاں تے پڑھدی ہوندی سا یا رب اب کے لنا محمدا حتی راو یافع و امردا ثم راو سیدا و مسودا و اقبت احادیہ من والحسدا و آتی زن یدوم ابدا اے اللہ سوالیا میرے ویر دیاں زندگیاں لمیاں کر دے ارشاں دیا مالکا میرے ویر نو جگاں دا پیر بنا دے جہان دا سردار بنا دے اللہ میرے ویر دے دشمنوں نو تباہ و برباد فرما دے میں ویرا میں تے تینوں لوڑیاں دیندی رہیاں میں تینوں کھڈاندی رہیاں میں تے تینوں چکدی رہیاں انج کپڑا تاں کر دیے قاضی صاحب نے لکھیا اتھوں کر کے ایک داغ وکھاندی ہے آندی ہے ویرا میں جدوں تینوں لوڑیاں دیندی ہوندی سا تو مینوں ایتھے دندی وڈی سی جدا نشان اج تک باقی ہے انج ہاتھ کڑیاں لگیاں نے اکھاں چوں آنسو جاری نے آندی ہے سن لے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا تو میں تیری پہن رضائی تو ویر پیارا تے تو ساڈے گھر وچ پرورش پائی گلاں یاد کرائیاں تو ساڈے گھر وچ پرورش پائی گلاں یاد کرائیاں میں سیما
میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دایاں ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑاندی تو جوگ پیر جگاندا پایا نام اچیرا پکڑ لیا اصحابہ تیرے قوم قبیلہ میرا تے اج ویرا اج ہاتھ کڑیاں لگیاں میں اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دورے اے گل سن کے چھم چھم رو گئے رب دے نبی پیارے او موڈیاں تو چادر لا کے پیراں نو ستان والے ہو دودھ دیاں پیڑاں نو تنگ کرن والے ہو اینا پردیسن کونجاں نو ستان والے ہو موڈیاں تو چادر لا کے پاک رسول الہی ایٹھ بچائی سیما تائیں ادبا نال بٹھائی اصحابہ نے نفرت کی تھی غیر مذہب دی مائی اے کمبل پاک مزمل کیوں اے دے ہیٹھ بچھائی لبی کیا نہ نفرت اے اللہ ٹور لے آندی اے جے میری پین رضائی جو منو رہی کھڑاندی تے حکم دیتا اصحابہ تائیں گل سن والی ہے دل دیاں پھٹیاں تے لکھ لا دماغ دیاں تختیاں تے لکھ لا حکم دیتا اصحابہ تائیں رب دے نبی سہارے ادب و احترام و سیما تائیں او چھڈ دیو قیدی سارے تے جلدی چھڈ دیو قیدیاں تائیں جد حکم سنایا بھین سیمان دے قیدیاں سن کے او کلمہ بول سنایا حبیب الرحمن سستانی مکے آ کے 12 ہو گئے اور مکے 12 ترے تے حنین وچ 18,000 ہو گئے نبی دے یار ودے اچھی بولے نبی دے یار کیوں نہ ودے نو القلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سبحان اللہ خدا دی قسم جیڑا قسمت دی جاگ پئی نبی دے سنگ جیڑا رلیا پاگ دے نبی دے سنگت جیڑا ملیا نصیب دے اور سارا دے جاگے جیڑا پہلو آیا دے بھی جاگے جیڑا پچھو آیا دے بھی جاگے 1,40,000 صحابی سارے دے سارے جنتی بولو سارے دے سارے کیا سنگت نبی دی ہے نسبت مصطفیٰ دی ہے بولو نسبت مصطفیٰ دی گل نسبت نہ ملی کفر دے فتوے لانے سوکھے صحابہ تے تبرہ کرنا سوکھا انہاں نو گالیاں کرنیاں تیرے نزدیک سوکھیاں اور پٹنا سوکھا کٹنا سوکھا ویر پانے سوکھے گھوڑے پالنے سوکھے تے تھلیوں لنگنا بھی سوکھا پر خدا دی قسم نبی دا صدیق بننا اوکھا
سپاں دے ڈنگ کھانے بڑے اوکھے، فاروق بننا بڑا اوکھا، ذوالنورین بننا بڑا اوکھا، علی مرتضی بننا بڑا اوکھا، اس ویلے نبی دا صحابی بننا بڑا مشکل۔ جس دور چ نہ حمایت نبی دی کیتی، چیر دیتے جاندے، پھاڑ دیتے جاندے، تپیاں ریتاں تے لٹا دیتے جاندے۔ صحابی بننا کوئی ایویں نہیں، ابو بکر آیا تے صدیق بن گیا، عمر آیا تے فاروق بن گیا، عثمان آیا تے ذوالنورین بن گیا، علی آیا تے حیدر کرار بن گیا، ابو ہریرہ آیا تے محدث زمان بن گیا، عبداللہ بن عباس آیا تے مفسر قرآن بن گیا، خالد بن ولید آیا تے سیف اللہ بن گیا، اور میرا بلال آیا تو مؤذن مصطفیٰ بن گیا۔ نعرہ اتنا اچا مارو جنہ اچا تہاڈا خدا ہے۔ اب بولو سپیکر بند ہے؟ چلو بند ہی چنگا ہے۔ ہاں جی گل صحابہ دی نعرہ اصل صحابہ دی شان دا مار کے مینوں بھی تڑپا دیتا۔ اللہ اس پروانے دے پروانہ ہور اینو بنا دے، اللہ اینو نبی دے یاراں دا یار بنا دے۔ شان صحابہ دا نعرہ مار کے مینوں تڑپا دیتا، مینوں بھی چھیڑ دیتا۔ میرے بھائی گل ایویں نہیں بنی، نبی دی نسبت نہ بنی ہے۔ بولو نبی دی نسبت نہ بنی۔ پہلو تے ابو بکر سی نا، نبی نال آ کے ملیا تے صدیق تد بنیا، اور صدیق تد بنیا۔ دیکھو ذرا میرے وال ایک کاغذ ہوئے جدے تے اشتہار چھپیا، کی چھپیا؟ اشتہار۔ ایک اور کاغذ چٹا جا جدے تے تاثرات چھپے نے، ایک کاغذ ہوئے جدے اتے سینمیا دا اشتہار چھپدا ہے، ایک کاغذ ہوئے جدے اتے الجبرا لکھیا جاندا ہے، ایک کاغذ ہوئے جدے تے سائنس لکھی جاندی ہے، ایک کاغذ ہوئے جدے تے میاں جیومیٹری لکھی جاندی ہے، ایک کاغذ ہوئے جدے تے نوائے وقت چھپدا ہے، ایک کاغذ ہوئے جدے تے جنگ اخبار چھپدا ہے، ایک کاغذ ہوئے جدے تے مشرق اخبار چھپدا ہے، اور میاں ایک کاغذ ہوئے جدے وچ سودا پانا ہے، ایک کاغذ ہوئے جدیاں پوڑیاں بدنا ہے، ایک کاغذ ہوئے جدے لفافے بنانا ہے، اور میاں ایک کاغذ ہوئے جدے تے قرآن لکھیا جاتا ہے، وہ بھی کاغذ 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 ہے، وہ بھی کاغذ، پر وہ دا مل ہو رہے، وہ دا مل ہو رہے، وہ دی قدر ہو رہے، پر کعبہ دے خدا دی قسم قرآن والے کاغذ دی شان ہو رہے ہے، کاغذ ہی ہے، لیکن قرآن میں مل گیا کاغذ اس کاغذ دا مقابلہ کر سکتے نہیں کر سکتے۔ اللہ اللہ میرا صدیق، میرا فاروق، میرا ذوالنورین، میرا علی، میرا حسن، میرا حسین، میرا طلحہ، میرا زبیر، میرا سعد، میرا سعید، میرا عبد الرحمن، میرا ابو عبیدہ بن جراح، اور یہ سارے صحابہ رضوان اللہ علیہم اجمعین سنگ نبی ڈال گئے، رضی اللہ تعالی عنہم سارے بن گئے۔ تھوڑے دن ہوئے کاموں کے ایک حاجی آیا، کون آیا؟ حاجی آیا، ملنے واسطے میں گیا، حاجی صاحب نے کوکے کولے دی بوتل لے آندی، ساتھی میرے نال سن پین لگ پے، میں اجے ایک دو گھوٹی پیتے تے حاجی صاحب نکی جی پیالی گلاسی وچ زمزم دا پانی لے آئے، میں کوکا کولا رکھ دیتا، زمزم دا پین لگ پیا، مینو ساتھی کہن لگے یزدانی عجب گل ہے، تو ٹھنڈا پانی چھڈ دیتا، گرم پین لگ پیا، تو میٹھا چھڈ دیتا، کھارا پین لگ پیا، تو تازہ چھڈ دیتا، باسی پین لگ پیا، گل اور میں کیا
پتا گل کی ہے؟ کہنے لگے کی گل ہے؟ میں کیا ایک پانی دریائے چناب دا، ایک پانی راوی دا، ایک پانی نلکے دا، ایک پانی ٹینکی دا، ایک پانی موٹر دا، ایک پانی ٹیوبویل دا، ایک پانی ندی نالے دا، ایک پانی کوکے کولے دا، ایک پانی سیون اپ دا، پر ایک پانی زمزم دا۔ میں کیا گل سچے کہ تیرا کوکے کولے دا پانی، سیون اپ دا پانی لاہور دے کارخانے چ بنتا ہے، امریکہ دیا فیکٹریاں چ بنتا ہے، پر جیڑا پانی میں پین لگا ہے نبی دے پیراں تو نکلیا۔ پانی کھارا پانی گرم ہے، لیکن لوگ چک چک کے لیا نے، ہزارہ میلا تو گل پڑ پڑ کے لیا نے، قطرہ قطرہ زمزم تو تس دیو تسی پاکستانیوں، گل کی ہے پانی پر نبی دے نال نسبت بن گئی۔ پانی بولو ہے پانی، لیکن اسماعیل پیغمبر دے پیروں نال نسبت ہے، اس واسطے چ پانی دا کوئی پانی مقابلہ کر سکتا نہیں کر سکتا، صدیق دا کوئی مقابلہ کر سکتا فاروق دا دے بعد کوئی مقابلہ کر سکتا، اور میں تے آنا نہ جویں کعبہ تو کعبۃ اللہ افضل ہے، اور جویں پانی دے چشمے تو زمزم دا چشمہ افضل ہے، جویں میاں پہاڑا چو کوہ طور افضل ہے، اور جویں میاں مہینیاں تو رمضان دا مہینہ افضل ہے، اور جویں راتا تو لیلۃ القدر افضل ہے، جویں کتابہ چو قرآن پاک افضل ہے، جویں نبیاں تو میرا مصطفیٰ افضل ہے، ایویں امتاں تو امت مصطفیٰ افضل ہے، امت مصطفیٰ تو نبی دے صحابہ افضل ہے، سارے نبی دے صحابہ وچوں جنہاں دی تعداد 1.5 لاکھ دے قریب ہے، وہ 1400 صحابہ افضل ہے، جنہاں حدیبیہ دے میدان چ نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی، انہاں 1400 صحابہ وچوں 313 بدری افضل ہے، انہاں 313 وچوں نبی دے اسرا مبشرہ افضل ہے، انہاں 10 وچوں نبی دے تارے خلیفے افضل ہے، انہاں 4 تو میرے صدیق افضل ہے۔ نعرہ تکبیر، میں دس رہا سا جڑا گیا نہیں آیا ہی آیا گیا آیا ہی آیا گیا نبی دے سنگ ملیا، عزت پائیاں، شرافتہ پائیاں، عظمت پائیاں، نجابت پائیاں، مرتبت پائیاں، منازل پائے، مناقب پائے، محاسن پائے، شانہ پائیاں نبی دے سنگ مل کے، خدا دی عبادت کر کے، مصطفیٰ دی اطاعت کر کے، اور صدیق صدیق بنیا خدا دی عبادت کر کے، مصطفیٰ دی اطاعت کر۔ میرے گل سنو، ولی ولی بنتا خدا دی عبادت کر کے، مصطفیٰ دی اطاعت کر کے، اہل حدیث کب بنتا خدا دی عبادت کر کے، مصطفیٰ دی اطاعت کر کے۔ میرا مسلک دو گلاں دا نام ہے، میرے وال دیکھ، ایک اللہ دا قرآن، میرے قائد کہہ گئے نے، ایک اللہ دا قرآن، ایک مصطفیٰ دا فرمان۔ کنیاں گلاں ہوئیاں؟ اچھی بولو۔ بابا جی آندے نے واہ باغ محمدی سونا، اور جس دا مالی سونا، واہ باغ محمدی سونا، جس دا مالی سونا، سید اشرف سب جگ نالو پاک جمال سونا، آن ملے میں باغ محمدی، اور نیک نصیب جنا دے اللہ تہاڈا آنا قبول کرے۔ آن ملے نے صدقے جاواں، اے باغ کیسا کھلیا ہے، کلیاں کیسیاں مسکرا رہی نے، کھورے پھول کھلے پھر کتے دیکھے نصیب ہوئے نے کہ نہیں۔ آن ملے نے باغ محمدی، نیک نصیب جنا دے، ہم مشرک بدتی اس گلزاروں پرے پرے رہ جان دے۔ یا رب یا رب یا رب کر منظور دوئے
تو فضلاں دا سائی باغ محمدی اندر رکھی ایدے نال اٹھائی اور سدھا رستہ سڑک محمدی میں کی صفت سنا آجا رل جو قرآن حدیث رحمت ٹھنڈیاں چھاں تکبیر حبیب الرحمن جزاری حبیب الرحمن جزاری گلاں دو اللہ دا قرآن نبی دا فرمان کنیاں گلاں دو اللہ فرمان دے نے یا ایھا الذین آمنوا لا تقد میرے والے دیکھیں نا لا تقدموا بین یدی اللہ ورسولہ کنیاں گلا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم سبحان اللہ اے ایمان دا دعویٰ کرنے والوں ہاں رب جی سانو ٹولن والوں کی آدھے ہو فرمایا لا تقدموا بین یدی اللہ ورسولہ اس بات دا خاص خیال رکھنا کہ تے اللہ تے دے رسول دے قدماں تو اگے نہ لنگ جا خدا تے رسول دے قدماں تو اج کئی پڑھان دے میں اساں پیچھے رہنا ہی نہیں اساں پیچھے رہنا رب آندا اگے لنگیا لا تو کدے منہ دا مار اگے لنگ جاؤ نہیں اب بولو پڑھو نہیں اے آندے اساں پیچھے رہنا نہیں اسی ایڈے کوڑے پیچھے نبی تو رہ جائیے سانو ماں کہنا جمیا جی اسی پیچھے رہ گئے رب آندا پیچھے اگے لنگو نہ آندے میں اساں پیچھے رہنا نہیں رب آندا میں اگے لنگن دین دی اجازت دیندا نہیں گل ٹھیک ہے کہ نہیں دیکھو نا ایک بندے نو کوئی حضرت شیخ الحدیث فرماندے نے مولانا ثناء اللہ صاحب فرماندے نے کہ جاؤ جی پیشی دی بانگ دا ٹائم ہو گیا بانگ آکھو کی آکھو بانگ آکھو بانگ ہون آندا بانگ آکھیے اذا سمعتم المؤذن فقولوا بانگ آکھو بانگ ہون آندا بانگ آکھیے اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علیہ جو بات آندا تسی آکھو تو جدوں مکمل کرنے ثم صلوا علیہ بانگ سن کے تے میرے تے درود پڑھو بانگ سن کے پچھوں میرے تے آندا ان لوگوں نے مان جمیا نبی نے آخیا پچھوں پر میں پہلے ہی پڑھنا نبی آخیا پچھوں پر میں پہلو پڑھنا رب آندا لا تو کدے رب نے جڑا پھر لا تو کدے دا مان نبی تو اگے لنگ دیا کرو بلے محمد فاضلہ نبی نے فرمایا متاخر دمارا پہلو نہیں پکارے نہیں پہلو ایمان دسو لا تو قبضے منہ کے اتنے انہیں عمل کیتا بولو تو صحیح کاموں کی نے کہا یزدانی درود کی ہے پہلو پڑھ لو پچھوں پڑھ لو درود ہی ہے نا وہ جی درود ہی ہے نا درود پڑھ دو کیوں روکتے ہو جتنے مرضی پڑھیے درود ہی پڑھنے میں آخیا جتنے جگہ کے پیر نے آخیا اتنے ہی پڑھ کتنے پڑھ جتنے مستفا نے آخیا اتنے جگہ کے پیر نے فرمایا نا التحیات میں پڑھو وہ آخری درود پڑھو ایک بندہ 4 رکعتاں نیت دا ہے پیشی دیاں
تے اللہ اکبر آ کے سبحان اللہ پڑھ کے تے آندا اللہم صلی علی محمد وعلی آلہ تو فاتحہ نہیں پڑھدا آندا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ زمانہ دسو نماز ہو جائے گی بولو کیوں ہے تے درود پڑھیا بھابی بڑے ہو نا درود دے دشمن ہو نبی نے فرمایا سبحان ربی العظیم بولو سبحان ربی العظیم کی بولو سبحان ربی رکوع جا کے وہ پردہ الصلاۃ والسلام علیک اب بولو نماز ہو جائے گی آندا جی ضرورت تو روکنا جتنے مرضی پر میں سے جدوں سے پیر نے فرمایا جدو چٹی خانے سے جاؤ لٹرین سے جاؤ بیت الخلاء سے جاؤ تو پڑھو اللہم انی اعوذ بک من الخبث والخبائث میں کہ تو پڑھے تیرا الصلاۃ والسلام ہوں چٹی آئی جو یا رسول اللہ لا تقدموا بین یدی اللہ نبی تو کیا گھر سنو ایک بندہ سویرے جانور ذبح کرتا ہے مرغی ذبح کرتا ہے بکرا ذبح کرتا ہے اس میں بسم اللہ واللہ کسی پڑھنا نا بولو پڑھنا نا بسم اللہ واللہ ایک میرا کو بی بی لے کے مرغی منگا کی تھوڑی روٹی بگاڑی ہے مرغی کی یزدان شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس